ابو جال ملیا میرے نبی نو مکہ دی گلی چ کہن لگا محمد جے تو سچا بھی نبی ہے نا تے میں تینوں نہیں مندا اپنے رب نہ کر گل تے میرے تے پتھراں دی بارش کرا کہن لگا اج میرے تے کرا نا نازل کو عذاب نازل کرا اے انج میرے نبی آسمان ول ویکھیا تے عرض کیتی ہے یا اللہ اے کہندا پتھراں دی بارش کرو اے کہندا عذاب نازل کراؤ جے سچے ہو تو جواب کی آیا پڑھا قرآن میں تو انہوں دسنا چاہنا جے تو انہوں سویرے کو پوچھے نا میلاد مناؤنا کتنے لکھے ہے لڑنا نہیں لڑائی نہیں کرنی وہ حضرت بابا فرید کو مائی کنگی لے کے آئی توفے بابا فرید نے قبول نہ کی تھی تو مائی نکرے بے کے رون لگ پئی بابا فرید فرما دے نے بی بی رو نہ تے جا سوئی لے کے آ مائی سوئی لے آئی تے بابا جی نے قبول کر لئی مریدہ عرض کی تھی بابا جی کنگی مہنگی سوئی سستی کنگی نے لئی تے سوئی کیوں لئی فرما کنگی وکھو وکھ کر دیئے